كل نفس کہ میرا دیدار کرنا ہوئے اور میرے علی کا دیدار کرے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام دے دمادن میرے نبی دے صحابین خلیفہ راشدین آقا علیہ السلام دے اہل بیت دے چشم و چراغن اور اسا مسلمانے دے مجموعی اور اجماعی عقیدہ دے وچوں اے جمہور دا عقیدہ اور ایمان ہے کہ جیڑی ترتیب خلافت ہے ایہو ترتیب فضیلت ہے اس امت دے اندر سب تو بڑی فضیلت جناب سیدنا ابو بکر کو بعد سیدنا عمر کو بعد حضرت سیدنا عثمان اور عثمان کو بعد میرے پاک پیغمبر دی امت دے اندر سب تو اعلیٰ مقام اللہ نے جس ذات نو عطا فرمایا اس ذات میرے پاک پیغمبر دے داماد سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ تا 13 رجب المرجب نو حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی ولادت با سعادت ہوئی ہے اللہ نے سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو بے شمار فضائل تے فضیلتاں تے مقام عطا فرمایا جندے جو سب تو بڑی فضیلت حضرت سیدنا علی المرتضی نو اللہ نے اے عطا فرمائی کہ سیدنا علی المرتضی اے آمنہ دلال محمد عربی دی پاک جماعت صحابہ دے وچوں صحابی ہے اس وجہ تو کہ اہل بیت بعد چن سب تو پہلے صحابی ہومن ضروری ہے جڑا صحابی بنسی کلمہ میرے نبی دا پڑسی ایمان دی حالت دے نال نبی دا دیدار کرے سی پیچھے رشتہ داریاں پیچھے قریشی ہونا ہاشمی ہونا یہ ساریاں چیزاں کم آوسن لیکن اگر کلمہ میرے نبی دا نہیں پڑھیا ایمان قبول نہیں کیتا دستے رسول دیتے بیعت نہیں کی تھی ہن اگرچہ نبی دا چچا جو ہے اے جہنم دا بالتا بن گئے لیکن ایدی قریشی تے ہاشمی ہومن اے نسبت اس سے کوئی کم نہیں آئی علی المرتضی دے خاندان دی نسبت اس وجہ تو زیادہ کم آئی ہے کہ علی المرتضی نے کلمہ پڑھے اور علی میرے پاک محمد دا صحابی بن چکے اور آقا علیہ السلام نے اس جماعت صحابہ دے متعلق فرمایا ان اللہ نظر فی قلوب الناس اللہ دے نبی علیہ السلام نے فرمائے اللہ نے لوگیں دے دل دی طرف نظر فرمائی ہے جڑے دل سب تو اچھے ہن سچے ہن پاکیزہ ہن پکے ہن طیب تے طاہر تے مطہر ہن جڑے دل سب تو اچھے ہن اللہ نے انبیاء دے قلوب اور دلے تو بعد جڑے دل سب تو زیادہ طیب تے طاہر ہن اللہ نے انہیں دلے کو جسم عطا کر کے آمنہ دلال محمد مصطفیٰ دا صحابی بڑا چھوڑے